سخی، سخی سلطان باہو سرکار، آپ فرماندن، بے بسم اللہ اتے اسم اللہ دا اے وی کہنا بھارا ہو۔ بے بسم اللہ اتے اسم اللہ دا اے وی کہنا بھارا ہو، نال شفاعت سرور عالم اتے چھٹسی عالم سارا ہو۔ حدوں بے حد درود نبی تے، او جس دا ایڈ پسارا ہو۔ میں قربان تنہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا ہو۔ جنہاں نوں آسرا مدینے دے تاجدار دا، اک واری ہتھ بلند کر کے ذرا سبحان اللہ۔ سلامت رہو جیہڑے ہتھ بلند ہوئے نیں۔ ساڈے اک سرائیکی دا جنا ہے، سرائیکی دا اک جنا ہے، دعا دے، پھل کدائیں وی بھارا نہیں ہوندا۔ ضروری نہیں کہ پنڈال بھریا جانے تے پھر کوئی پڑھن دی چس آنی۔ تسی کوئی ایویں ہو؟ مدینے دے تاجدار، اج دی اس بزم واسطے سب توں پہلے آن والے غلاماں وچ تہانوں پسند فرما لیا ہے۔ پہلے آن والے غلاماں وچ تہانوں پسند۔ اسی پچھلیاں نوں نہیں ویکھنا، کیونکہ ساڈا کامل ایمان ایہہ ہے، اتنی دیر تک کوئی بزم سج سکدی نہیں جب تک مدینے دا تاجدار خود اجازت نہ فرما دیوے، اور اتنی دیر تک کوئی بزم وچ آ سکدا نہیں جب تک مدینے دا تاجدار خود پسند نہ فرما لے۔ اسی پچھلیاں نوں نہیں ویکھنا۔ سرائیکی دا اک جوان ہے، او آہدے، پھل کدائیں وی بھارا نہیں ہوندا، سمندر دا کوئی خاص کنارہ نہیں ہوندا۔ او جیہڑا پڑھدا ہے درود نبی تے، اوہدی قبر وچ اندھارا نہیں ہوندا۔ جیہڑا پڑھدا ہے درود نبی تے، اوہدی قبر وچ اندھارا نہیں ہوندا۔ اپنی قبر دی روشنائی واسطے ذرا پڑھ لو، الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلوٰۃ والسلام علیک یا حبیب اللہ۔ الطاف ساؤنڈ، اللہ تہانوں سلامت رکھے۔ اللہ تہاڈے جان، مال، عزت، آبرو دے اندر مزید برکتاں دا نزول فرمائے۔ جیویں اج ساؤنڈ تسی چلاندے بیٹھے ہو، میں دعا پیا کرنا، میں جتھے جاواں ساؤنڈ ہی ہو جائے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ توجہ اگر میرے نال ہووے۔ سوہنے دا اک غلام خانہ کعبہ دا طواف کردا پھردا ہے تے پڑھدا پھردا ہے، یا رحیم یا کریم۔ پڑھ لئیے، چلو میں کہنا جیہڑا اتھے پڑھے، مالک اونی دیر تک موت نہ دیویں جنی دیر تک تیرے گھر دے اندر آ کے نہ پڑھ جائے۔ کی پڑھدا پھردا ہے؟ یا رحیم یا کریم، یا رحیم۔ طواف ہی کردا پھردا ہے تے پڑھی جاندا ہے، یا رحیم یا کریم۔ پڑھ لو اک واری، جیہڑے احباب بیٹھے تسی تے پڑھو، جیہڑے سامنے کھڑے ہو پڑھ لو، اللہ جانے کتھے قبولیت ہو جائے۔ یا رحیم یا کریم، یا رحیم یا کریم۔ تہاڈے میرے لجپال نبی وی پچھے طواف پئے فرماندے سن، سوہنے نوں اوہدے لفظ ایڈے سوہنے لگے، سوہنے وی پڑھن شروع کر دتا، یا رحیم یا کریم، یا رحیم۔ پڑھ لو، پڑھ لو، سوہنا وی پڑھ رہیا ہے تے پڑھ لو نا ذرا تسی، یا رحیم یا کریم، یا رحیم۔ اس شخص سوچیا بھئی جیویں میں پیا پڑھنا، اوویں پچھے پئے پڑھنے، کون ہے جیہڑا میری نقل پیا لاندا ہے؟ ہائے ہائے، کون ہے جیہڑا میری نقل پیا لاندا ہے؟ اس بڑے غصے نال، سرائیکی چ آکھاں بڑی کاوڑ نال، ایویں پچھے ویکھیا، پچھے ویکھیا۔ جدوں پچھے ویکھیا نا تے اگوں ایڈا سوہنا چہرہ، ہائے ہائے ہائے، اگوں ایڈا سوہنا چہرہ۔ ایویں حیران ہو کے کہندا ہے، اگر تسی ایڈے سوہنے نہ ہوندے، میں تہاڈی شکایت اپنے نبی نوں لانی سی۔ ہائے ہائے ہائے۔ اگر تسی ایڈے سوہنے نہ ہوندے، میں تہاڈی شکایت اپنے نبی نوں لانی سی۔ تیرا میرا لجپال نبی مسکرا کے فرماندا ہے، او جیہدا کلمہ پڑھیا ہے، اوہنوں تکیا کوئی نہیں ہو، اوہنوں ویکھیا کوئی نہیں؟ کہندا ہے، ویکھیا تے کوئی نہیں، تکیا تے کوئی نہیں، پر سنیا ہے کائنات وچ رب اوہدے نال دا دوجا کوئی نہیں بنایا، دوجا کوئی نہیں بنایا۔ پھر دل وچ سوچدا ہے، گھٹ تے ایہہ وی کوئی نہیں کسے نالوں۔ ہائے۔ گھٹ تے ایہہ وی کوئی نہیں کسے نالوں۔ سوہنے فرمایا، اوئے آ سینے نال لگ، اوہی محمد میں ہاں جیہدا کلمہ توں ودا پڑھنا ہے۔ ہائے ہائے، اوہی محمد میں ہاں جیہدا کلمہ توں ودا پڑھنا ہے۔ سوہنے دے قدمیں لگیا، ایویں قدمیں لگیا تے پھر سوہنے دے چہرے ول ویکھ کے نا کہندا، سوہنیا، ہنے بڑے خوش سی، تھوڑے مونجھے ہو گئے ہو، تھوڑے پریشان ہو گئے ہو، خیر تے ہے؟ سوہنے فرمایا، جبریل آیا ہے، رب دا سلام وی لے آیا ہے، نال پیغام وی لے آیا ہے۔ او رب پیا فرماندے، اسی اس بندے دا حساب لیواں گے۔ اللہ اکبر۔ اسی اس بندے دا حساب لیواں گے۔ پر سوہنے دے غلاماں دے ناز دیکھو، جدوں سوہنے گل کیتی ہے نا کہ جبریل پیغام لے آیا ہے کہ مالک فرما رہیا ہے، اسی اس بندے دا حساب لیواں گے۔ ایویں کھڑے ہو کے تے عرض کردا ہے، سوہنیا، اے دس، اتوں دا پیغام تے اتھے آ گیا ہے، کیا اتھوں دا پیغام وی اوتھے جا سکدا ہے؟ اوتھے جا سکدا ہے؟ سوہنے فرمایا، دس بھئی، توں کیہڑا پیغام دینا چاہنا ہے؟ توں کیہڑا پیغام دینا چاہنا ہے؟ عرض کردا ہے، سوہنیا، اتھوں دا پیغام اگر اتھے آ گیا ہے تاں فیر میرا وی پیغام اتھے پہنچاؤ۔ اگر او مالک میرا حساب لوے گا تے میں اوہدا حساب لیواں گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سوہنے فرمایا، او تے مالک وی ہے، او تے خالق وی ہے، سارے حساب کتاب ہوندے۔ او توں کیہڑی شے دا حساب لیویں گا؟ تے عرض کردا ہے، سوہنیا، اگر او مالک میرے گناہاں دا حساب لوے گا تے میں اوہدی رحمت دا حساب لیواں گا۔ میں اوہدی رحمت دا حساب لیواں گا، میں اوہدی رحمت دا حساب لیواں گا۔ جدوں ایہہ گل کردا ہے نا، جبریل فیر حاضر ہو گیا ہے۔ آ کے عرض کردا ہے، سوہنیا، او مالک فیر سلام پیش کر رہیا ہے، مالک سلام وی بھیج رہیا ہے، تے نال فرما رہیا ہے، اینوں آکھو نہ ایہہ ساڈے حساب لیوے تے نہ اسی ایہدے حساب لینے آں۔ او تے ایڈا کریم، او تے ایڈا کریم، اوہدی رحمت صرف بہانے ڈھونڈ رہی ہے بھئی کوئی بہانہ ہو جائے، بس میں محبوب دے غلاماں نوں بخش دیاں۔ اینوں آکھو نہ ایہہ ساڈے حساب لیوے، نہ اسی ایہدا حساب لیوے۔ تہاڈی توجہ میری تہاڈے نال چس بن گئی ہے۔ میں حاضری ایہی دے لاں گا، کوئی اعلان کردا جاواں گا۔ بندہ تے اک مل جائے سوہنے دا غلام تے چس بن جاندی ہے، تے فیر کتنے سارے بیٹھے ہو میرے اگوں۔ الحمدللہ۔ او ایڈا کریم ہے، روز محشر دو بندیاں نوں جہنم the order ہو جائے گا۔ شعبان صاحب، ماشاءاللہ، اللہ آپ نوں سلامت رکھے جی۔ روز محشر دو بندیاں نوں جہنم the order, استغفر اللہ۔ اک ایویں نس پئے گا، اک ایویں اک قدم چکے گا، فیر پچھے ویکھے گا، فیر قدم چکے گا، فیر پچھے ویکھے گا۔ او کریم مالک فرمائے گا، انہاں دوناں نوں واپس بلاؤ۔ ہائے، انہاں دوناں نوں واپس بلاؤ۔ پہلے کول سوال ہوئے گا، اوئے اے دس، تینوں جہنم کولوں ڈر ہی نہیں لگیا تے توں نس پیا، نس پیا؟ عرض کرے گا، مالک، جہنم توں وڈا ہور کیہڑا ڈر ہے؟ جہنم توں وڈا ہور کیہڑا ڈر؟ جہنم دا بڑا ڈر۔ پر میں سوچیا ہے، زندگی دے اندر تاں کوئی نہیں منی، اتھے ہی من کے ویکھ لیواں۔ ہائے، ہائے، اتھے ہی من کے ویکھ لیواں۔ تے دوسرے کولوں، اوئے توں اک قدم چکنا ہے، فیر پچھے ویکھنا ہے، فیر اگے چکنا ہے، فیر پچھے ویکھنا ہے، خیر ہے؟ عرض کرے گا، مالک، اجازت ہووے تے اک سوال کر سکنا؟ اک سوال کر سکنا؟ کر سوال، کر سوال۔ عرض کرے گا، مالک، اے تاں دس، تیری رحمت کتنی کو ہے؟ تیری رحمت کتنی کو ہے؟ آواز آئے گی، میری رحمت دی تاں کوئی حد ہی نہیں، کوئی حد ہی نہیں۔ تاں فیر عرض کرے گا، مالک، میں اک قدم چکدا سی، فیر پچھے ویکھدا سی، فیر قدم چکدا سی، فیر پچھے ویکھدا سی، کیا میرے گناہ تیری رحمت نالوں وی زیادہ ہو گئے نیں؟ کیا میرے گناہ تیری رحمت نالوں وی زیادہ ہو گئے؟ او کریم مالک جہنم توں آزاد کر کے تے جنت the order عطا فرما دے گا، جنت the order عطا فرما دے گا۔ او اتنا رحیم اور کریم۔ اک گناہ جے میرے ماپے ویکھن اتے دیون دیس نکالا۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ عزت مآب محترم المقام صاحبزادۂ عالی شان، میرے آقا دے مٹھڑے ثنا خوان جناب صاحبزادہ محمد شفیق شکوری صاحب دامت برکاتہم العالیہ، آپ سٹیج تے جلوہ افروز ہوئے، دل دی اتھاہ گہرائیاں نال خوش آمدید۔ بس انہاں لفظاں دے نال ہی میں قبلہ قاری صاحب دی طرف سفر ہو گیا۔ اک گناہ جے میرے ماپے ویکھن اتے دیون دیس نکالا، او لکھ گناہ میرا مولا ویکھے اتے پردے پاون والا ہے۔ جیہدے گناہاں تے پائے نیں، او ہتھ بلند کر کے فرماوے سبحان اللہ۔ سلامت رہو۔ بس اس مالک دا نام بلند کرنا ہے تے سوہنا نعرہ سناؤ۔ اور میں قبلہ مفتی صاحب دے مائک حوالے کراں، آپ سوہنے قرآن دی تلاوت فرمان گے۔ کوئی ہتھ تھلے نہ ہووے، ہتھ بلند کر کے نعرۂ تکبیر۔ ماشاءاللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ حیدری، تاجدارِ ختم نبوت، تاجدارِ ختم نبوت۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ محفلِ میلادِ مصطفیٰ، میں ملتمس ہاں عالمِ نبیل، فاضلِ جلیل، زینت القراء، فخر القراء، جنابِ قبلہ حضرت علامہ مولانا مفتی قاری شفقت حسین صاحب دامت برکاتہم العالیہ، آپ سوہنے قرآن دی تلاوت فرما رہے ہیں، مٹھی زبان نال فرما دیو سبحان اللہ۔